السلام علیکم سجنو، بیلیو، مترو، کی حال چال اے؟ میں تہاڈا دوست محمد علی خضر تے میرے نال بابا عالم شیر جناب اج واہوا دیاں توں بعد مڑ ٹکر پیا۔ اوہناں نال گل بات دا سلسلہ جوڑنے آں۔ ویڈیو نوں اینڈ تک ویکھ لینا، تہانوں کوئی نہ کوئی شے سکھن نوں ضرور مل جائے گی۔ السلام علیکم بابا جی۔ وعلیکم السلام ورحمۃ۔ بابا جی، کی حال چال اے؟ اللہ سوہنے دا۔ بڑی وال بدھی ہوئی اے تے ہتھ دے وچ۔ الحمدللہ۔ ہتھ تے ٹوکی، ٹوکی تاں اگاں کڈھ۔ آ ٹوکی چائی وا نا، کماند وڈھن کان۔ اچھا، کماند وڈھن کان۔ بابا، تیرے نال گل میں ایہہ کرنی اے۔ ایہہ اکثر اک آپاں جملہ سندے ہونے آں کہ بندہ اے کہ نائی اے۔ ہاں۔ ایہہ کی گل بات اے؟ مینوں ایہدی کوئی سمجھ مینوں سر نہیں لگدا پیا بھائی۔ میں پچھیا اگے دو ترے کولوں میں وی اے۔ اچھا۔ تے مینوں کسے دسیا نہیں۔ نہیں، ایہہ تیرے حساب دے مطابق کی ہو سکدا اے کہ بندہ اے کہ نائی اے؟ بندہ جیہڑا اے نا، بندہ، ہاں جی۔ بندہ تے ہے شرافت دا۔ اچھا۔ تے نائی جیہڑا ہوندا اے، ایہہ منن دا اے۔ نہیں یار، ایہہ گل ہن توں میرے کول سن۔ ہاں، سنا۔ ناظرین، تسی وی سنو، تہاڈے وی نالج which اضافہ ہو جاسی۔ اگے انج ہوندا کہ جیہڑیاں دھیاں بھیناں پرنیج کے دوسرے چکاں جاندیاں ہن۔ ہاں جی، ہاں جی۔ جے تک کوئی خوشی دی خبر ہوندی آہی تے نائی نوں سنیہا دے کے گھلدے ہن بھئی آ میاں خوشی دی خبر دے آ یا کارڈ دے آ، جی، یا کوئی سنیہا گھٹ دے آ۔ گھٹ دے آ۔ تے جدوں کوئی غمی دی خبر ہوندی آہی نا، ہاں جی۔ اودوں گھر دا بندہ جاندا۔ ہاں۔ ہن توں اگوں پچھ تے سہی بھئی نائی نوں مڑ کیوں نہیں گھلدے؟ مڑ کیوں نہیں نائی نوں گھلدے آن؟ نائی نوں اس واسطے نہیں گھلدے آن، جیہڑا گھر دا بندہ جانا ہوندا آ نا، اس آدی دھی بھین نوں واپس لے کے آنا ہوندا۔ صحیح ہے۔ بھئی اپنے گھر وچ فوتگی ہو گئی ہے یا کوئی غمی ہو گئی ہے۔ جائز ہے، جائز ہے۔ مطلب اگر نائی جاندا تے خوشی دی خبر ہوندی۔ خوشی دی خبر ہوندی ہے۔ اگر بندہ جاندا تے غمی دی خبر۔ غمی دی خبر ہوندی ہے۔ او مڑ جس اوتھے پہنچدے ہن تے دروازہ کھڑکائیندے ہن نا۔ ہاں جی۔ تے او کوئی بندہ، نونہہ نوں آہندا، پتر، باہر تیرے پیکیاں نوں کوئی آیا کھڑا۔ ہاں جی۔ اگوں نونہہ آہندی ہے، پچھ بندہ ہے کہ نائی ہے؟ جے تاں نائی ہے تے میں اوہدے کن چاہ پانی پکاواں۔ ہاں۔ جے بندہ ہے تے میں مڑ کپڑے بنھاں۔ جائز ہے۔ مطلب، ایہہ کوئی گندی گل نہیں ہے کہ بندہ ہے کہ نائی ہے۔ ایہدے لاجک دا کسے نوں نہیں پتہ۔ ناظرین، تہانوں پتہ لگ گیا ہوسی۔ کتے ہی کھلوتے ہوئے نیں۔ کتیاں دی اک مینوں گل یاد آئی کھڑی بابا۔ ہاں۔ اگلی وار میں کھڑا۔ کتیاں نوں کھڑو تے۔ اگلی وار میں کھڑا۔ سمجھ آندی پئی؟ کتے وچ آ جاسن، بڑا ہی کتے نوں وچ لیاونا کوئی ضروری؟ گل توں سن۔ ناظرین، تسی آ دو کتے ویکھ رہے ہو، سو اسے طریقے اک جگہ تے میں کھڑوتا۔ جی۔ آدے بیلی دے دروازے تے کتا بیٹھا۔ او جیہڑا کوئی سکوٹر لنگھدا، گڈی لنگھدی، اوہدے مگر بھج پوندا۔ کیا بات۔ میں اوہدے نال مذاق بنا لیا، میں کہیا بھئی بابا، ایہہ تیرا کتا، ایہنوں نپ لیسی گڈی نوں؟ ہاں جی۔ اس اگوں بڑی سوہنی گل کیتی۔ کیہڑی؟ اس آکھیا، پتر، ایہہ نپ وی لوے تے ایہدے گڈی کس کم ہے؟ کوئی کم۔ ایہدے کسے کم دی نہیں گڈی، ایہہ نپ وی لوے تاں۔ کچھ انسان ناظرین ایسے ہن، او اوہناں چیزاں دے مگر بھجے پھردے ہن، اگر او چیزاں اوہناں نوں مل وی جاون، ہاں جی، تے اوہناں دے کسے کم دیاں نہیں نیں۔ جدوں وی تسی کوئی ورک کر رہے ہوو، کدی کسے دے پچھے دوڑ رہے ہوو، کسے کم نوں کرنا چاہ رہے ہوو، تے اوہناں چیزاں دے مگر دوڑنا ہے۔ اس کتے نے ایہہ سبق دتا مینوں کہ اس شے دے مگر دوڑنا ہے جیہڑی تہانوں کوئی نہ کوئی شے حاصل ہو جاوے۔ ہن او کتا نپ وی لیندا گڈی نوں، تے اوہنے کرنا کی ہے؟ کچھ نہیں کرنا۔ ناظرین، جدوں وی کوئی تسی اپنا ٹارگٹ سیٹ کردے ہو نا، اوہنوں پہلے دماغ وچ بناؤ، فیر اوہنوں کاغذ تے بناؤ، تے اس توں بعد او کم کرو تے تہاڈا کم کامیاب ہو جائے گا۔ اور کم او کرنے نیں کہ جیہڑے تہاڈے فائدے مند ہوون، نہ کہ تہاڈے نقصان وچ ہوون۔ ایویں گل؟ ہاں، ایویں گل۔ تے تسی بابا ہن توں کدھر جاؤں؟ میں اتھے کماد وڈھوں جی۔ تے ڈھوراں دے پٹھے پُٹھے بنا کے تے۔ کتھے اج کل ہونا، کوئی متھے نہیں لگدا؟ میں ہونا اتھے ہی ڈھاری تے جی۔ میں ہن ایسے آیا کراں تے ٹکر نہ گیا کرسیں؟ بالکل ٹکر گیا کرساں۔ ناظرین، ہن بابے وعدہ کیتی کھلوتا بھئی توں ایسے آیا کرسیں نا، تے میں تینوں ٹکر گیا۔ صبح صبح the time ہے جناب، صبح صبح۔ صبح دا۔ باقی میں مربے جا رہیا سوں تے راستے چ بابا ٹکر گیا، اتھے ساڈی ویڈیو بن گئی، ہن ہو سکدا اتھے میں واپس ہٹ جاواں۔ ناظرین، اگے جیہڑے ہن نا بزرگ ہن، او اکھان آہندے ہوندے ہن۔ ہاں جی۔ پنجابی اکھان۔ پنجابی اکھان۔ تے بابا تینوں کوئی اکھان آندا؟ آندا۔ اوندا مڑ مینوں ترجمہ وی دسنا ہے۔ دسنا۔ چل ناظرین۔ بھئی رنڈی ہتھ کنگھی بری، گھٹ دینی سنگھی بری۔ واہ۔ قتل کراوندی، پارٹی جاش بری، رن بدمعاش بری، کھیلنی اے تاش بری، وقت گواوندی۔ واہ، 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 واہ۔ ایندا ہن بھئی سر دے اُتے وال تاں ہے کوئی نہ۔ ہائے، ہائے، ہائے۔ تے اوہنوں کنگھی کی پھیرنی ہے؟ صحیح گل ہے، صحیح گل۔ تے رن بدمعاش ہے۔ ہاں جی۔ ہیں؟ تے اس بندے کول باہنا کی ہے؟ اس کوئی نہیں باہنا۔ تے تاش کھیلنی ہے، تے اوہدے وچ مفاد تاں لبھنا کوئی نہیں، وقت گواونا۔ وقت گواونا، بالکل جی، ایویں گل۔ تے انسان دا سب توں قیمتی شے اگر کوئی شے ہے تے او وقت ہی ہے۔ او وقت ہے قیمتی۔ ناظرین، تسی بابے دی پر مغز گفتگو سماعت کردے پئے، ہو سکدا کہ بابے نال میری کل وی ویڈیو بنے۔ تے جیہڑے نویں لوگ ہوسن چینل نوں سبسکرائب کر لویا، جیہڑے پرانے ہوسن لائک کر دیویا۔ تے بابے واسطے کوئی کمنٹ باکس حاضر ہے، کوئی گل وی کر دیوے۔ بابا، اجازت لویے مڑ۔ ہاں، اللہ حافظ۔ جی، پاکستان زندہ باد، میرے دوست ہمیشہ واسطے پائندہ باد۔